السلام علیکم سجنو، دوستو، بیلیو، سامعین و ناظرین، میری طرف اللہ تبارک تعالیٰ، میری دعا ہے کہ ساریاں نوں خوش رکھے، ساریاں نوں، سب نوں صحت و تندرستی عطا فرمائے اور خاتمہ بالخیر عطا کرے، آمین۔ دوست، کوئی مراسیاں دا منڈا سی نا، اوہ جج لگ گیا تے جج لگ گیا، کتے نصیباں نال چھٹی ہوئی تے سوہریاں دے گھر چلا گیا۔ سوہریاں دے گھر گیا تے سوہریاں نے آکھیا بئی منڈا کدے کتے ای آیا، ایہدی سیوا کرنی آ۔ اوہناں نے مرغی لیاندی، صاف صوف کر کے تے ثابت ای تل لئی۔ تل کے تے اگے رکھ دتی ٹیبل تے، چار چفیرے آپ وی بہہ گئے۔ اوہدیاں ہن دو سالیاں، دو سالے تے سس سوہرا، چھ جنے سیگے۔ کہن لگے بئی فیصلے کردا، ایہدا انصاف دیکھیے۔ اوہنوں کہن لگے، بیٹا تقسیم توں کر۔ اوہ کہندا، ٹھیک آ سوہرا حضور۔ اوہنے کی کیتا، گردن لاہی تے سوہرے نوں پھڑا تی۔ کہندا، تسیں گھر دے سرتاج ہو تے ایہہ سر جیہڑا تہاڈی نذر۔ تے پچھلا حصہ تھوڑا جیہا لاہیا تے سس نوں دے دتا۔ کہندا، پچھاں توں سانبھدی آ، ایہہ تیری نذر۔ باہواں دونے لاہیاں تے سالیاں دے ہتھ چ پھڑا تیاں۔ کہندا بئی تسیں گھر نوں چکی کھڑیاں نا، سالیاں دے ہتھ چ پھڑا تیاں۔ کہندا، تسیں ابے دیاں باہواں، ایہہ تہاڈی نذر۔ تے لتاں لاہ کے پھڑا تیاں گوڈیاں توں تھلے سالیاں نوں۔ کہندا، تسیں سارا گھر دا وزن چکیا ہویا، کم کار کردیاں، ایہہ تہاڈی نذر۔ تقسیم ہو گئی۔ باقی آپ کھادی، کھا پی کے ڈھڈ تے ہتھ ماریا۔ کہندا، چلو ایہدے نال اوکھا سوکھا میں نبڑدا۔ کھا پی کے تے پاسے ہویا۔ سوہرا کہن لگا بئی ایہہ چنگا ساڈا جوائی جج آ۔ کل نوں کہن لگا اپنے گھر والی نوں، کہندا بئی میں مرغیاں لیاؤنا زیادہ، تے فیر دیکھدے آں کیسا فیصلہ کردا۔ اوہنے کہیا، ٹھیک آ۔ اوہ کھا لیا کرے، کھا کے سوں جایا کرے آرام نال۔ دوسرے دن پنج مرغیاں لیاندیاں، پنجے تل لئیاں، ثابت تل کے رکھیاں۔ سوہرا فیر کہن لگا، بیٹا جی، اج فیر تقسیم توں ای کرنی آ، کیوں توں جج آ، قاضی آ، فیصلے کردا لوکاں دے۔ اوہ کہندا، ٹھیک آ ابا حضور۔ کداں؟ کہندا، ایہہ تاک ونڈنی آ یا کہ جفت؟ اوہ کہندا، تاک ونڈنی آ۔ کہندا، ٹھیک آ جی۔ اوہ پنج دیاں پنج تل کے اگے رکھیاں ہوئیاں سی ٹیبل تے۔ اوہ کہن لگا بئی آ سس تے سوہرا دو جنے، اک مرغی اوہناں دے اگے کر دتی۔ لے کہندا، دو تسیں ہو گئے تے اک مرغی ہو گئی، تن جنے تاک ہو گئے۔ دو سالیاں نوں اک پاسے کیتا، تیسری مرغی دتی۔ کہندا، لے تسیں وی دو جنیاں تسیں ہو گئیاں، اک مرغی ہو گئی، تاک ہو گئے۔ اگے سالے رہ گئے، سالے دوناں جنیاں نوں اکٹھے کیتا تے اک اوہناں دے اگے رکھ دتی۔ کہندا، لے تسیں وی تن ہو گئے، تاک ہو گئے۔ تے باقی کہندا، میں اوکھا سوکھا نبڑدا۔ پچھے بچیاں دو، کلا کھا گیا۔ کھا پی کے فیر سوں گیا۔ گزارا کیتا۔ سوہرے نوں بڑی دل چ آئی بئی چنگا جج آ ایہہ بئی۔ کل نوں سہی۔ اگلے دن فیر پنج مرغیاں لے آیا۔ پنج مرغیاں لیا کے فیر تلیاں، تل کے فیر ٹیبل تے رکھ دتیاں۔ ہاں بئی بیٹا جی، اج فیر توں ای انصاف کرنا۔ اوہ کہندا، جی حکم کرو۔ کہندا بئی کل تاک ونڈنیاں سی نا، اج توں جفت ونڈنیاں۔ جوڑا جوڑا ہونا چاہیدا، دو ہون، چار ہون، جداں وی۔ اوہ کہندا، ایہہ وی کوئی گل نہیں۔ اوہنے جفت ونڈنیاں شروع کر دتیاں۔ اوہ کہن لگا بئی ایداں کرو بئی لے بئی، سوہرے نوں اک پاسے کیتا، اوہدے نال منڈیاں دیاں کرسیاں ڈھوائیاں۔ لے بئی توں تے باپ بیٹے اک پاسے ہو گئے، تن تسیں تے اک مرغی، چار جنے جفت ہو گئے۔ دو بیٹیاں تے اک ماں، تن جنیاں اوہ ہو گئیاں تے اک مرغی اوہناں دے اگے رکھ دتی، لے تسیں وی جفت ہو گئے، چار چار ہو گئے۔ پچھے رہ گئیاں، کہندا تن مرغیاں تے میں رہ گیا، تن اوہ تے اک میں ہو گیا، کہندا چار جنے۔ لے کہندا اسیں وی جفت ہو گئے، اوکھا سوکھا میں ایہناں دے نال نبڑدا۔ اوہ ہس ہس کے پاگل ہو گئے۔ اوہناں نے کھادیاں، کھا پی کے تے اوہ جدوں کھا پی ہٹے نا، اٹھے تے ہن سوہرا پچھدا، کہندا، بیٹا، جے ایہہ پسند کریں تاں میں تیرا اک ناں رکھ دیاں؟ اوہ کہندا، میرا ناں اگے ای ہیگا، تہاڈا میں داماد آں، قوم دا دادا، میر ہونے آں، تے ناں میرا اگے رکھیا ہویا۔ کہندا، نہیں، جیہدی توں مثال قائم کیتی اے، میں اوہدا ناں تینوں دینا چاہندا، خطاب دینا چاہندا۔ ایہہ کیہڑے جج دا ناں اے، کیہدا خطاب دینا چاہندا؟ کہندا، تیرا ناں رکھنا قاضی فائز عیسیٰ۔ اوہ ہس ہس کے دوہرا ہو گیا۔ کہندا، اوہدے ایداں دے فیصلے آ، کہندا، اس توں ودھ کے اوہنے فیصلہ کیتا ای کوئی نہیں زندگی دے وچ۔ ہن تاں ہی کہندا ایہہ اوہ مرغیاں اوہنوں ہضم نہیں ہوندیاں۔ ہن جتھے جاندا، کہندا، اوہنوں پنجے پیندے، لتر ای پیندے آ اگوں۔ دوستو، بڑی مزاحیہ کہانی آ۔ اگر پسند آوے تے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو لائک کرو، شیئر کرو، مہربانی ہوئے گی۔ السلام علیکم۔